بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام ہے نیر اقبال اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل اقبال ٹی وی۔ ناظرین کرام، آج بھی ہم آپ کی خدمت میں شاعری لے کر حاضر ہوئے ہیں، اور یہ میں نے کلام جو ہے یہ پنجابی میں لکھنے کی کوشش کی ہے، اور اس کا عنوان ہے کہ سونے آقا دے نال ملا دے۔ پیارے امام خلیفہ وقت سے محبت کا اظہار ہے، اور ان سے جو ہماری سب سے بڑی خواہش ہے خدا تعالیٰ ان سے شرف ملاقات بخشے۔ تو یہ اس حوالے سے میں نے کچھ پنجابی میں لکھنے کی کوشش کی ہے، آپ کی سماعت کی نظر کرتا ہوں۔ سونے آقا دے نال ملا دے، جیوندیاں جی ربا او ویلا وکھا دے، جیوندیاں جی ربا او ویلا وکھا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ جیوندیاں جی ربا او ویلا وکھا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ او نعرے او لنگر او خیمے پیارے، دلاں وچ جاندے سی بول او سارے، ساڈی او کرما والی عید کرا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ او نعرے او لنگر او خیمے پیارے، دلاں وچ جاندے سی بول او سارے، ساڈی او کرما والی عید کرا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ پڑھیے پیارے آقا دے پیچھے نمازاں، کر کر کے سجدے چومیے او تھاواں، ساڈے بھی ستے ہوئے بھاگ جگا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ پڑھیے سونے آقا دے پیچھے نمازاں، کر کر کے سجدے چومیے او تھاواں، ساڈے بھی ستے ہوئے بھاگ جگا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ او جلسے دی رونا کو تجتا او سجدے، اپنے تے غیراں نو گھٹ گھٹ کے ملیے، جنہ نہیں سی ویکھے او کر لین نظارے، سانو سونے آقا دے نال ملا دے۔ او جلسے دی رونا کو تجتا او سجدے، اپنے تے غیراں نو گھٹ گھٹ کے ملیے، جنہ نہیں سی ویکھے او کر لین نظارے، یعنی جنہوں نے جلسے کی رونقیں نہیں دیکھی ہوئی پہلی بار، وہ پہلی بار دیکھیں۔ جنہ نہیں سی ویکھے او کر لین نظارے، سانو سونے آقا دے نال ملا دے۔ بزرگاں تو سنیا سی بڑیاں نے شاناں، اتھے سارے پردھاناں نے کیتیاں سلاماں، سانو بھی سب کوئی ساڈی اکھی وکھا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ بزرگاں تو سنیا سی بڑیاں نے شاناں، اتھے سارے پردھاناں کیتیاں سلاماں، سانو بھی سب کوئی ساڈی اکھی وکھا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ جدوں میرے رب دی مرضی ہے ہونی، قبول میری عرضی جھٹ وچ ہونی۔ جدوں میرے رب دی مرضی ہے ہونی، قبول میری عرضی جھٹ وچ ہونی، بڑی اپنی رحمت دے جلوے وکھا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ جیوندیاں جی ربا او ویلا وکھا دے، سانو سونے آقا دے نال ملا دے۔ تواڈے ساریاں دا بہت بہت شکریہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔